جی السلام علیکم جھوک ٹی وی وسیب دی آواز ناظرین جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید اگر تساں ساڈے چینل تے نویں ہی وے تو ساڈے چینل کو ضرور سبسکرائب کرے سو تے گھنٹی دے نشان تے بھی ضرور کلک کرے سو تاکہ ساڈی ہر آمن والی ویڈیو بر وقت تواڈے تک پہنچ سکے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات۔ جی خواتین و حضرات، تساں دے پے جھوک ٹی وی ایچ ڈی اور میں تو اپنا میزبان رضوان حسین۔ خواتین و حضرات، سب تو پہلے تک گزارش کرے سا کہ پروگرام کو مکمل دیکھ سو، اور اگر تساں سارے ہی چینل دے تے نویں وے سارے چینل کو لائک کرے سو، کمنٹس کرے سو، چینل کو سبسکرائب کرے سو۔ اور خواتین و حضرات، آج دا خوبصورت پروگرام وسیب دے رنگ، اور وسیب دے رنگاں دے رنگ دے وچ ایک جناب سارا رنگ ہے سارا موجود ہے، اور جڑا رنگ سارا موجود ہے یقیناً اوندا تعارف کروے سا تو تہاڈا دل بڑا خوش تھی سی۔ اور سب تو پہلے گفتگو دا سلسلہ ان شعر تو کرے سا کہ تو محنت کر محنت دا سلا جانے خدا جانے، تو محنت کر محنت دا سلا جانے خدا جانے، تو ڈیوا بال کے رکھ جا ہوا جانے خدا جانے۔ خواتین و حضرات، سب تو پہلے تا میں ملتان آرٹ کونسل دا شکریہ ادا کرینا چودھری طاہر محمود صاحب دا کہ جے سرائکی وسبے دے ایک انجے نوجوان شاعر دوتے جنہ دی نظر پئی تے انہاں دے واسطے انہاں دے اعزاز دے وچ ایک پروگرام رکھا ملتان آرٹ کونسل دے وچ۔ اور چودھری طاہر محمود صاحب ایک بہت اچھی شخصیت ہیں، انسان دو شخصیت ہیں۔ میں ایویں کیوں نہ آکھاں کہ چودھری طاہر محمود صاحب غریباں دا درد رکھن والی شخصیت دا نام ہے۔ ہمیشہ این دھرتی نال، این خطے نال، این مٹی نال، این بولی نال ہمیشہ انہاں پیار کیتا، اور جنن میں کو پتہ لگا کہ ساری دھرتی دا بہت خوبصورت شاعر، خوبصورت لکھاری، اور یقیناً ایک غیرت مند غیور شاعر کہ جنہیں ہمیشہ اپنی خودداری دے وچ زندگی گزاری، اپنے فن کو نہیں ویچا، اپنی غیرت کو نہیں ویچا، اپنی عزت دا سودا نہیں کیتا، عبدالستار ظاہر صاحب۔ میں آپ دا شکر گزار ہاں، آپ دی محبتاں دا بے حد شکریہ۔ ظاہر صاحب، میرے کو یقیناً بڑی ساری خوشی تھی جس نے میرے کو پتہ لگا کہ ملتان آرٹ کونسل دے وچ آپ دے شان و شان دے وچ ایک شام رکھی ویندی پئی ہے۔ میں سمجھدا کہ تہاڈی ذات اور تہاڈی محنت، تہاڈی سٹرگل کو دے دے ہویا یہ ایک شام کچھ بھی کہہ نہیں، تہاڈے ناویں تا پورے دن اور پوریاں راتاں لا دتیاں ونجن تے ول بھی تھوڑیاں۔ تے عبدالستار ظاہر صاحب کو جان سو کہ آج دا جڑا پروگرام کیتا گیا ہے ملتان آرٹ کونسل دے وچ، ایں وچ کیا کچھ تو کو دتا گیا، کیا تہاڈے نال تعاون کیتا گیا، کیونکہ میں پرسنل طور تے بھی چودھری طاہر محمود صاحب کو جاندا، وہ انسان دو شخصیت ہیں، بڑی کمال دی شخصیت ہیں۔ چودھری صاحب اللہ پاک تو کو سلامت رکھے، اور اللہ کرے کہ سارے سرائکی وسیب دے جتنے بھی آرٹ دے نال وابستہ ڈائریکٹر ہیں یا اچھیاں پوسٹاں تے لوگ موجود بیٹھے، خدا کرے کہ سرائکی وسیب دے لوگاں دا ہمیشہ انہاں دے دل وچ درد رہے، اور انہاں کو تلے دیکھن دی توفیق ملے، اور او انجھے لوگاں نال پیار کریں کہ جویں تساں اے پیار دا ثبوت دیتا ہے بلکہ مثال قائم کر دیتی ہے تساں یہ سارے نوجوان شاعر دے حوالے دے جڑا پروگرام مطلب انہاں دے اعزاز وچ رکھا ہے، یقیناً تعریف دے قابل ہو تساں، اور اللہ پاک تو کو سلامت رکھے۔ ظاہر صاحب نال گفتگو دا سلسلہ شروع کرے نے، انہاں کول جان دے کہ جڑا اے تہاڈے حوالے نال جڑا پروگرام ہویا ایں دے وچ کیا کچھ تو کو دتا گیا اور کیویں تو کو نوازا گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ صحیح آپ جا محبتاں، میں پنجاب آرٹ کونسل ملتان دے وچ ملتان ہن میں موجود ہاں جھوک ٹی وی وسیب دی آواز وچ۔ رضوان حسین صحیح بڑی خوشی تھی، بڑا محبت ملی ملتان آتے اتنا یقین منے سو میرے تھکڑے لہ گئے 21 سال تو میں محنت مزدوری کرتے، جڑے میں محنت کرنا بیٹھا، جڑے میں مزدوری کرنا بیٹھا، میں اپنے گھر دا سرکل بڑی مہنگائی ہے تو کوئی علم بٹھڑا ابا امیں میرے بچے۔ بہرحال میں شکر گزار ہاں ڈائریکٹر آرٹ کونسل ملتان دا چودھری طاہر محمود سی دا۔ چودھری طاہر محمود سی تو نے میرا دل جت کی دے، تو نے اعلان کیتے میرے واسطے رضوان بھائی، انہیں 5000 روپیہ ماہانہ وظیفہ میں کوئی سن ہر مہینے، تے میرے بالے واسطے جتنی تعلیم دا خرچ ہے وہ چودھری صاحب برداشت کر سن۔ میں انہیں دی عظمت کو سلام کرسا۔ چودھری طاہر محمود سی اللہ پاک تہاڈے تے رحمت کرے، میری دعا ہے اے دعا یا شعر تہاڈے واسطے، جو دل کیا شے ہے تیرے نامے چن میں اپنی پوری ذات کراں، دل کیا شے ہے تیرے نامے چن میں اپنی پوری ذات کراں،
دیواں خوشی دا تے کو محل بنا تیرے نام سکھ دی رات کراں تے کو سکھ دی نیندر نصیب تھی وے میں رو رو تے پر بھات کراں جے ظاہر میرے وس ہوئے تیرے نام کل کائنات کراں. ہاں ہاں کیا بات ہے. جے ظاہر میرے وس ہوئے حقیقتاً حالانکہ بیسیکل جڑا کچھ بھی سارے آرٹ دے نال وابستہ لوگ یا جڑے آرٹ کونسلاں دے لوگ ہیں جڑا کوئی سکو لیندے یہ سارا اپنا لیکن جنہاں حقدار کو حق ملتا ہے نا تو یقیناً دل کو بڑی خوشی تھیندی ہے. چودھری طاہر محمود صاحب تسا سلامت رہو. میں اتنا ہی ایک تواڈے نال سوال کرے سا کہ بہاولپور آرٹ کونسل جڑا کہ تواڈا قریبی آرٹ کونسل ہے تسا ایک عرصہ دراز تو 21 سالاں تو اپنے فن دے نال بھی منسلک ہو تواڈیاں 3-4 کتاباں بھی آئیاں اور خواجہ غلام فرید سرکار دے نال تواڈی بڑی وڈی نسبت ہے تواڈی پہچان ہے. تم بہاولپور آرٹ کونسل نے تو کو کیا کچھ این ٹائم تک دیتا کیونکہ تواڈے سر تے بڑی ساری ذمہ واری ہے اپنی اماں بابا بال اپنی زندگی دا گزر بسر تے کیونکہ کافی سکیماں بھی آندی رہندی ہیں حکومت دی طرفوں. بہاولپور آرٹ کونسل نے تو کو ہن تک کیا کچھ دیتا ہے؟ بہاولپور آرٹ کونسل نے میرے کو حالی تک 3 مہینے تھی گئے. رضوان بھائی انہیں میرے کو کال کی تھی جو پنجاب آرٹ کونسل لاہور تو محکمہ اطلاعات و ثقافت نے کال کی تھی جو عبدالستار ظاہر واسطے تو ہاں اندہ اسا کو ڈیٹا ڈیو جو اے جوان جتیاں گنہیں دے کیا کریں دے کتنا شاعر خادم حسین مخفی صاحب کنوں بھی پوچھا گیا باقی شاعر بھی بہاولپور دے غیور بخاری سہیں امرت جوگی سہیں جڑے جڑے شاعر بہاولپور دن انہیں کو پوچھا گیا جو عبدالستار ظاہر کتھوں دا شاعر ہے دیکھ واقعی اے جتیاں گنہیں دے یا اے شاعر ہے. انہیں بالکل سردار خادم حسین مخفی صاحب نے بالکل میرے کو فون کرتے دسیا جو سہیں ڈائریکٹر ملک ذکاء اللہ صاحب نے جڑے جو منیجر ہیں اندے پروگرام منیجر ہیں انہیں میں کو فون کیتے جو تہاں ظاہر بھائی واسطے رسو اساں دسے ول ملک ذکاء صاحب دا میرے کنے فون آیا. ملک ذکاء اللہ صاحب جڑے جو آرٹ کونسل دے وچ ڈائریکٹر ہیں پروگرام منیجر ہیں انہیں میں کو کال کی تھی. انہیں کہ ظاہر بھائی تمہارے واسطے لاہوروں محکمہ اطلاعات و ثقافت علی نے فون کیتے تے تو اپنا حال لیو ول میں اپنا شناختی کارڈ دیا نقلاں اپنے کتاباں اپنا جڑا کام جتھا میں کام کرنا بیٹھا ساری جو چیزیں میں کو آکھیوں نے میں سارے بھیجوں مگر 3 مہینے تھی گن ہی ٹائم تک والا ولدہ اوندا کیا نہیں آیا. ای تو پہلے آج تک بہاولپور آرٹ کونسل نے تو کڑاہن کوئی شریتی ہے نہ صحیح کوئی چیز کیا نہ صحیح کوئی چیز کیا. تو یہ 3 کتاب آئی ہیں کم و پیش اج ایک کتاب چھپاون دے 80 تو 90 ہزار روپے دا خرچہ تھیندا ہے. 3 کتاباں چھپیون تو بعد کیا حکومت طرف تو کوئی ٹائم تک کوئی سپورٹ ملی؟ جے ایک دفعہ ملیے سے میری کتاب 6 ساول کو چودھری ابرار عالم صاحبن پنجاب آرٹ کونسل دے وچن انہیں میرے نال رابطہ کیتا میرے رائٹر فنڈ ملیا میں کو 40,000 تھا بس یہ ایک ملے پوری زندگی دے وچ حکومت کو ملی تے یہ 40,000 ملی. ہن آخر دے وچ کیونکہ میں چاہساں کہ جڑے لوگ تو نال رابطہ واسطہ رکھنا چاہندے ہیں جڑے لوگ تہاڈے تک پہنچنا چاہندے ہیں اپنا ایک تا مکمل ایڈریس دسے سو اپنا ضلع تحصیل کیونکہ سارا پروگرام جڑے لوگ دے بیٹھے ان دے کافی سارے مخیر حضرات بھی ہوندے کافی سارے محبت کرنے والے لوگ ہوندے. میں چاہساں کہ جناب اپنا پورا ایڈریس دسے سن دوجا جڑے لوگوں نے ان ٹائم تک تہاڈے نال تعاون کیتا ہے انہاں دا شکریہ ادا کرے سو اور اون تو بعد عثمان بزدار صاحب اور عمران خان صاحب کو پیغام بھی ضرور دے سو. صحیح میرا تعلق ضلع رحمیار خان دا ایک تحصیل خانپور تحصیل خانپور دے ایک چھوٹا جا قصبہ نواں کوٹ میں اڈے دے اوتے جوتیاں پالشاں کرنا جوتیاں گڑھے ملے جڑا ایک دفعہ ہی ملے. میں انہیں دوستیں تے خاص طور میں ملتان آرٹ کونسل دا شکر گزار ہاں چودھری طاہر محمود سنگھ دا انہیں میرا دل جت کیتے میرے واسطے بہت کچھ ہے میری بالیں دے پڑھی دا خرچہ میرے واسطے جڑا کچھ کیتے میں انہیں دی عظمت کو سلام کردا. میں ڈاکٹر نیاز شیخ صاحب دی محبت کو سلام کرنا جنہیں دے تعاون نال کل آرٹ کونسل دے وچ ایک پروگرام تھے انہیں یا محبتاں تمام دوست یا محبتاں میرے بھرا رضوان حسین کلندری سے جڑے جو کلو کے میرے نال ہیں ہی ٹائم بھی میرے نال ہیں انہیں یا محبتاں ظفر شاہین سے جڑے دوست ماشاءاللہ ملتان دے وچ میرے نال رہی ہیں میرا احمد نواز سومرو سے سارے دوست یا محبتاں سے. جی بہت شکریہ بہت مہربانی خواتین و حضرات کیونکہ سارے جڑے دھرتی دے فنکار ہیں ادیب ہیں دانشور ہیں شعراء کرام ہیں حقیقتاً یہ بڑے مسکین اور مظلوم طبقہ ہے بڑی ساری سب تو بڑی جنگ غربت نال کریں دے پین اور اون تو بعد اپنے حالات دے نال جنگ کریں دے پین اور این دور دے وچ جب کہ اتنی کہ مہنگائی ہے کہ ایک ٹائم دی روٹی بڑی مشکل تھی گئی ہے
तुसां देखो कि हर चीज़ हवा दे नाल गाली खड़ी करेंदी है। गरीब आदमी बेचारा एक टाइम की सब्जी नहीं घिन सकता, लेकिन ये मजदूर शायर ये वो लोग कि अपनी मजदूरी दे चो अपने बालों का पेट भी पलेंदे, अपने घर को भी चलेंदे और वल नाल नाल अपनी अपने सकाफत और अपने फ़न को भी जिंदा रखेंदे। तो मैं तमाम दोस्तों को गुजारिश करे सा कि ऐसे लोगों के बाहबेल बनो, क्योंकि सदका जारिया है। ठीक है जिंदगी का मकसद बेयां दे काम आवना है, जिंदगी का मकसद दूजियां दे काम आवना, अपने वास्ते तो सारी दुनिया जींदी है। कोशिश करो कि जन तुसा लोगों वास्ते जीसो, यकीनन तुसा मार के भी जिंदा रहो। अपने इर्द गिर्द भी ख्याल रखो, तुहारे इर्द गिर्द कोई यतीम है, कोई नादार है, कोई गरीब है, उनका सहारा बनो। खुदा दी कसम कुछ भी नहीं नाल वेंदा, अगर नाल वेंदे तो चंगे अमाल वेंदे हैं। इंसान को कोशिश करनी चाहिए। अगर तुसा कहीं एक भुखे को रोटी खावेसो तो तुहाडे वास्ते बड़ी वड्डी गाल है। तुसा कहीं बीमार दा हाल चेसो तुहाडे वास्ते बड़ी वड्डी गाल है। तुसा कहीं गरीब दा सहारा बनसो। दुआ एक ऐसी चीज़ है जिहड़ी करोड़ों रुपए देवन नाल भी नहीं मिलती, लेकिन जिहड़ी दिलों दुआ निकलती है वो इंसान दी तकदीर बदल देंदी है। कबर दे विच सिर्फ और सिर्फ सारे काम आसन अच्छे अमाल और ये दुआवां। ख़वातीनो हज़रात जुड़े रहो झोंक टीवी वसेब दी आवाज़ दे नाल। वाल हाजिर थी सो खूबसूरत प्रोग्राम दे नाल, खूबसूरत मेहमान दे नाल। अपने मेज़बान रिजवान हुसैन को ई शेर दे नाल इजाज़त देसो कि दुनिया उत्ते रख तू बंदिया ऐसा बैण खलोण। वाह वाह। दुनिया उत्ते रख तू बंदिया ऐसा बैण खलोण, तू आवें ते हसन सारे टुर जावें ते रोण। अपनी ज़िंदगी को बनाओ इतना खूबसूरत कि तुसा ना होवो तो तुहाडी कमी महसूस होवे, तुसा होवो तो लोगों को फ़ायदा मिले। जुड़े रहो झोंक टीवी वसेब दी आवाज़ नाल।